اپنی مجلس خوبصورت بناؤ، حسین بناؤ، خوشگوار بناؤ، زینت بخشو کس نال، میرے ویر علی دے ذکر پاک نال، جڑے حالے تے خاموش بیٹھے ہو، نبی وضاحت کر کے آکھے کیڑا علی جیڑا ابو طالب دا پتر ہے، سلامت مہربانی طالب علم دی حیثیت رکھے نے دعا فرمائے، کیڑا علی جیڑا ابو طالب دا پتر، بزرگ بیٹھے میری مجلس پڑھے لکھے جوان بیٹھے میری تائید کرے سن، کہیں بھی میٹنگ وچ چلے ونجو، اجتماع وچ چلے ونجو، گیدرنگ وچ چلے ونجو، ساتھ وچ پنچایت وچ فیصلے دے وچ اگلے اس دے پیو دا نام چیندن جڑا قابل عزت ہوئے، تھانوں اجے سمجھ نہیں آئی تے میں جملہ وضاحت نال آکھاں تاکہ ہر بندے تک بات آسانی تک پہنچ ونجے، اگر ابو طالب دا ایمان کمزور ہوئے ہا محمد بندیاں چ بہ کے علی ابن ابی طالب نہ آکھیا، میں دو یا ترے جملے دے وچ تھانوں اجازت لو، تو میری جرت نہیں حیثیت نہیں جو میں تو ابو طالب سمجھاواں، میں پہلے آکھے طالب علم دی حیثیت رکھے نا، میری جرت ہی نہیں، پر ایویں دو جملے تس اجازت لو تو کوئی بائی پاس ابو طالب سمجھیندا، دعا علی بادشاہ جدیں بھائی جان دشمن دے سامنے ونجے نا، نا میرا تے تواڈا شہنشاہ ایک کھبے ہاتھ دے رکھ دے تلوار، اے سجا ہاتھ جڑا میرے دے بیٹھے لطف فارسی، اے سجا ہاتھ بھائی جان نجف دا والی اپنی چھاتی تے رکھ کے دشمن دی اکھ چ اکھ پا کے علی آکھے نا میں علی ابو طالب دا پتر ہاں، مہربانی سے میں علی ابو طالب دا پتر، ایویں آخر جملہ ایویں علی بادشاہ دنال ایک جنگ سارے پتر موجود ہیں، حسن بن علی، حسین بن علی، عباس بن علی، جعفر بن علی، حنفیہ سارے پتر علی دے جنگ، علی مولا سلیکٹ کیتا چنیا، آخری بات توجہ فرمائیں، علی پسند کیتا چنیا محمد حنفیہ کو جو میں علی دا دل اج میدان تو ہوں، میں علی دی حسرت اج میں جنگ تیری دے، محمد حنفیہ خوش ہو گیا، ختم بھی کرے سونی جنگ دی تیاری کیتی، علی دا لخت جگر گھوڑے تے سوار ہویا، اس جملے تے دیکھ سو کتنے بندے حاضر بیٹھے، علی دا لخت جگر میں کہ گھوڑے تے سوار ہویا، اے سجے پیر دی ٹھوکر مارس گھوڑے نو جو گھوڑا ٹرے تے میں میدان اچ ونیا، علی واگ اچ ہاتھ پا کے آدے محمد حنفیہ اجاں گھوڑا نہیں ٹرنا، اجاں گھوڑا لطفا سی جڑے حاضر بیٹھے اجاں گھوڑا نہیں ٹرنا، کیوں بابا میری جنگ دی تیاری مکمل نہیں، علی فرمیندے جنگ دی تیاری تیری مکمل ہے، چند گلیں میں علی دیاں غور نال سن، نمبر ون میرا بیٹا فتح اللہ دے طرفوں دی، گھبرائے تے نہیں بیٹا، بس آخری بات، نمبر ون فتح اللہ دے طرفوں دی، جی ابا علی فرمیندے نمبر دو میرا بیٹا پہلے تے حملہ کرنے تے آخری تے نگاہ رکھنی، جو اس نو پتہ ہوئے اس دے بعد نمبر میں گئے، کیڈی سونی قبلہ علی آخری گل پتر نال کیتی ہے، سارے اندے دل ٹھاروے سن جڑے حاضر بیٹھے ہیں، علی واگ کو پکڑ کے جھٹکا دے کے آدن یاد رکھے محمد حنفیہ پہاڑ اپنی جا تو اللے علی دے پتر دے پیر نہ لے، اچھا بولو نارا حیدری، پہاڑ اپنی جا تو اللے علی دے پتر دے
پیر نہ ہل نصر من اللہ علی اجازت دیتی محمد انفیہ میدان چاہے چار حملے کیتے نے ختم پہ گرینا میں منت اللہ اکبر میسرت اللہ اکبر قلب لشکر اللہ چار اٹیک کر کے جڑے ویلے محمد حنفیہ واپس آئے نا تے گھوڑے تو لتھ ہے تے بابے دے قدمہ دے ہاتھ رکھے سی علی بادشاہ بھائی کھولیا پتر نو اے ایویں ہاں نہ لا اے پاس سچما اے پاس سچما علی پیشانی تے بہت سڈے کیا دن میں علی پیا دا بہت سونا لڑے نہیں تو سے چپ کر گئے ہوئے تو ایمان نہ دسو وہ کیسا لڑے اسی جی دی جنگ دی داد علی کھڑے رہے میں علی پی آدم ہوں سونا لڑے ہیں میرا بیٹا ہون تو لازا ریسٹ کر ساہ کٹ میدان اچھ میں گئے شاہ جی علی بادشاہ دیکھ کے آدن ہون تو لازا سائی کٹ میدان اچھ میں وینا محمد حنفیہ دیکھ کے دے بابا میں تھکیا تا نہیں بابا جتھاں کھڑو کے تسن ڈٹھی میں دی جا اتھے ہی کھڑو کے میں دیکھ سن تواڈی جا جڑا حاضر بیٹھے دے آخری بات بابا جتھاں تسن کھڑو کے ڈٹھی میں دی جا اتھے ہی میں کھڑو کے دیکھ سن تواڈی جا علی بادشاہ فرمایا ٹھیک ہے علی دل دلے معاشر دی زینی چاہے قبلہ جڑا ہے پانچ چار سات منٹہ دا میں چکر مارے فقط اسے جملے واسطے جڑے حاضر بیٹھے لطف گنائے علی بادشاہ میدان ہی چاہے بزرگ و جوانو دس منٹ نہیں گزرے علی سرند شامیانہ بڑھا دیتا ہے اس علاقے دے دارو نہ منٹہ دے بعد جڑے ویلے علی جنگ جیت کے واپس ہیں کہ گھوڑے تو لتھن پتر محمد حنفیہ دا چہرہ دیکھنے جو پریشان پہ لگ دے اپنی جنگ کی تیسی تے بابے دیوی دیکھی سی پریشان پہ لگ دے جیرہ مرجائے ہوئے علی سجے بازو کل پکڑ کے جھٹکا دے کیا دن محمد حنفیہ پریشان نہیں تھی ویدہ علی دے پتر اینج لڑ دے جیوے تو لڑے آئے ابو طالب دے بچڑے اینج لڑ دے جیوے میں جیوے میں جیوے علی دے پتر اینج لڑ دے جیوے تو لڑے آئے ابو طالب دے بچڑے اینج لڑ دے جی میں دوہیں عیدہ سادات دیاں کوفہ کھا گیا مقصد مکان نہ لے کوشش کرینا شہادت دے دو جملے تواڈے تک پہنچا گی نا قبلہ میں پہلی سطرہ کی دوہیں عیدہ سادات دے اوفا کھا پہلی عید آلیہ یتیم جڑا مکان دی نیت ہے بیٹھے ضرور ہے جگر چو نکلے سی جڑے چھوٹی اولاد علی بیٹھے تو سہائے بلند کرائے ماتمی عزدارو جڑی دوجھی عید وڈی عید آئی کوفا دے چھوٹے چھوٹے بچے ماما تو کپڑے پہ منگ دیا نا رکیہ دی جوڑی قاتل لیا منتا گھڑی آئی مرحبا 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 بھلو ہے اے کرنا لے میں بسم اللہ کرنا عزدارو ماتمی ہو میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں پہلی عید آلیا یتیم ہوئی ہے بابے دا زخمی اماما چاہ کیا دی بابا میں تا تیری شاہی بیکھنا ہی دوجی عید رکیہ دی جوڑی قاتل دیا منتا اللہ دار و ماتمی ہو بہن لمبا مضمونے کوشش کرینا دو چار وینڈ تو سناوا دل بنے تہائے کر چھڑائے کوئی منت نہیں نجاور پتہ نہیں وقت کہنو نصیب ہو سی عزادار و ماتمیو 36 ہجری جنا بزے علی بادشاہ کو حکومت ملی کوفہ دی 36 ہجری
علی کوفہ دے ممبر تے بیٹھن دروازے تے چند عورتاں دی یہ بات تانوں سمجھ آ گئی مکان سارے دی ہوئے سی عزادار و ماتمیو حسن بادشاہ بابے دے کول اے دے کے دے بابا دروازے تے کوئی چند عورتاں ہیں تواڈے نال گل کرنا چاہنی ہیں سر جا کے میرے والے پاسے لکھائے عزادار و ماتمیو جدا حسن امیر رکھے نا جو کوفہ دی عورتاں تانوں ملنا چاہنی ہیں علی اپنی خطبہ روک کے اچھا وین کیتا ہے تے انج صحابی اندو اشارہ کر کے دن خبردار صحابی او پچھا مڑ کے نہ دکھائے او شرفا دیا دی مرحبا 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 جنو سمجھے یہ اسے آئے نکل گئی ہے بابا بسم اللہ پچھا مڑ کے نہ دکھائے او شرفا دیا دی علی دروازے تے آئین کیوں آئی ہیں وے عزادار و ماتمیو جڑی میسم دی بیوی دے کیا دی مولا جڑی تیری دھی مدینے عالم غیر مولا اس دھی نو مدینے چو بلا سن درس دے وے عزادار و ماتمیو علی ٹھڈا صاف رہے انج شفقت دا ہاتھ بھائی جان میسم دے زوجہ دے سر تے رکھ کیا دن بلیندا ہاں اے ہجری کیڑی اے دیکھا دی چھتی ہجری کیڑا شیعہ جڑا ہائے نہ کرے علی فرمیندن بلیندہ ہاں پر دو سالان دے بعد مولا وجہ کیڑی ہے علی بادشاہ فرمیندن میں اپنی دھیان دے آمد تو پہلے میں چاہتا میں دھیان دا گھر بڑھوا مرحبا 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 بھلو ہے کرنا لے بھلو ہے کرنا لے جڑے محنت سن دے وہ ہے کر چھڑے عزادار و ماتمیو ایہ 36 تے 38 ہجری جڑی گزری ہے جڑا عشاء دی نماز ختم ہوئے ہیں نا جڑے زوار بیٹھے ہو تائید کرائے بھائی جن جڑے ویلے عشاء دی نماز ختم ہوئے ہیں علی سارے پتروں کو نار لا کے آدھ رات لے گھر بڑا گیا عزادار و ماتمیو ہکری مالک اشتر دیکھ کیا دے مولا اسا مر گئے ہیں مولا جو تو پتر کو نال رلا کے گھر بڑھویں دیں یہ جملہ تو انہوں سمجھ آگیا گھر تے رون دے ویسو بزرگ جملہ سمجھ آئے جدا آنکھے سینا مولا اسا مر گئے ہیں اچھا وین علی کریں دن میں نہیں چاہندا جو تو سائی جو کوئی آنکھے اے زینب دا کمرہ ہے اے کلثوم دا اے مرحبا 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 بھلو ہے کرنا لے میں بسم اللہ کرا علی فرمیندن میں چاہندا میری دھیاں دے گھر دا نقشہ یا میں کو پتہ ہوے یا میرے پتراں نو پتہ ہوے اور عزادار و ماتمیو جڑے زوار بیٹھے ہو جڑے نہیں گے ذکر دا صدقہ اللہ تانوں اس سال 14 دا زوار بناوے عزادار و جڑے بیٹھے علی اچ گئے ہو کوفہ دے وچ ون کے ڈٹھا وے جڑا اے نا جڑا گھر ہے نا علی بادشاہ دا اسے کمرے دے وچ علی خوب بنوایا خوہ اندن سہن دے وچ جڑے بزرگ بیٹھے ہو بولو خوہ اندن سہن دے وچ جڑا گھر تعمیر ہو گئے نا علی چار پتران واکھے ہون اسے کمرے دے وچ خوہ بنواؤ محمد حنفیہ دے کیا دے بابا خوہ اندن سہن دے وچ تسا کمرے چ کیوں بڑھے ہیں جیڈا بہادر ترے دفعہ علی بیٹھے تے وقت اٹھے اچھا وین کر کے آ دن خوہ کی سہن چ ہونن پر میں کمرے چ تا پیا بڑے نا میری دھین پردے دار میں نہیں چاہندا مت زینب سر تو چادر مسے واسطے لہاوے تے کوئی پکھی دی نگاہ بڑا مرحبا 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 علی فرمیندن میں چاہندا جڈا علی سر تو چادر لہاوے تے انہاں دے اوتے کمرہ چھت بسم اللہ ہاتھ نہ جوڑ بابا میں بسم اللہ کرا علی بادشاہ فرمیندن متا علی مسے واسطے سر تو چادر لہاوے رب جانے ایڈا استعمال اللہ دی علی دیاں چھتی شارے چادرہ کیمیں مل گئے سال بعد مضمون سن دیو کوشش کرے علی دی یتیمی تہائے کر چھوڑے عزادار و ماتمیو اللہ گواہے بس علی بادشاہ پترن سدا فرمایا ونجو میری دھیاں نو لے آؤ عزادار و ماتمیو حسن رُریے علی دے دے رہن کربلا دا غریب ٹُرے علی دے دے رہن محمد حنفیہ ٹُرے علی دے دے رہن
علی اصل ٹورے تمام پتر علی تے تور دے رہن کوئی نہ ہائے کرے جنہ دے گھرن تے عباس دے اللہ میں تو سہائے نہ کیتی دکھ لگسی جدن ٹورے نا عباس تے انج اٹھے تڑپ کے علی دامن جھت پا کے دے غازی جے تیرے جیندے زینب نو رستے جھوئی کوئی تکلیف میں معاف نہ کروں غازی آدھے مولا اجازت دے میں تا قیامت تے کام ہن پہ ونیا تیری دھی دی آمد تے سورج ہی نچڑن دے وا بسم اللہ کرا عزادار و ماتمیو بس پہ فرمیندن حسن جڑا کوفہ ہک میل رہ ونے نا میں علی نو اطلاع دیوے میری منت میں پوری کرے ساں آ گئیاں دھیاں وقت نہیں اتھے قریب تھیما تے پہلا وینڈ سناواں آ گئیاں دھیاں بھائی جان حسن نمیر اطلاع دیتی بابا کوفہ دے باروں دھیاں علی صاحب نے بلایا فرمایا جاؤ شہر چلان کر دیو میں علی دا حکم میں کوئی مرد گھر تو باہر نہ کوئی بچہ کوئی بچی کوئی فرد باہر نہ نکلے علی بادشاہ فرمیندن کوئی عورت گھر تو باہر نہ نکلے جملہ سمجھ آ گیا تو سارے نے مکان ہوئے سی علی فرمیندن ہونے میری شاہی دا اے قانون ہے عورتاں گھر تو باہر نہ آویں جدا شاہیاں بدل ونین وقت باویں چھتاں تے چڑھائے مرحبا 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 میں تھوڑی انتظار پہ کرے نا یار شامل ہوئے میرے نال جدا شاہیاں بدل دیا راویں وقت تہاڈی مرضی جی میں دل آوے آزادار و ماتمی ہو رستے بند ہو گئے کوئی بچہ باہر نہ نکلا کوئی مرد کوئی مستور باہر نہ نکلا علی فرمائے جب تک میرا دوسرا حکم نہ آوے کوئی باہر نہ نکلے عزدار ماتمی موری مامل دے کول جی میں علی آئے نا تے پہ فرمیندن حسن تو سٹور ونیو حسین عباس تو سٹور ونیو عزدارو علی بادشاہ آلیہ دی مہار اینج کمر نال ودیے عزادارو ماتمیو علی پہ فرمیندن آلیا ہک دفعہ محمد دا پردہ ہٹا دھی پردہ ہٹائے تے علی دی آواز پہ آندیے تھکتا پیو سین میری دھی کداں لمبا سفر نہیں کیتا تھکتا پیو سین عزادارو ماتمیو آلیا دیکھ کیا دیے بابا پہلے اے دسا غازی دے جیندے انج کیوں ودر رون ہے بابا میری جو صاف پتر بھراواں دیئے بابا پتران دے جیندے مہار کیوں کمر نال ودھیے دے علی فرمیندن میری منت ہی میں پوری پیا کرے نا 19 قدم علی چا چکے ہیں پہ فرمیندن ہن آلیا ایک دفعہ پردہ پورا ہٹا او ماتمی عزدارو پہ فرمیندن کلثوم پردہ ہٹا رقیہ پردہ ہٹا آلیا تینوں دسنا چاہنا اے کوفہ دے صدر بازار اے آلیا تینوں سمجھاونا اتنا چاہنا جڑا شریف دی چیتے دی کو گزرے کئی کئی گھنٹے لنگ مرحبا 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 بھلو ہے کرنا لے بسم اللہ کرا میری سین دی آواز پہ آندی بابا تے پتراں نوں دسیا میں تے تیری دھیاں علی فرمیندن متا کڑا آونا پوری او سائیں دا محلہ او گلی بازار تے او دربار ختم کرا ماتمی عزدارو آ گئیاں دھیاں اتھے پہلا بہن سنو کافی لمبا مضمون میں سارے لفظ پہ چھڑنا عزدارو آ گئیاں دھیاں ایڈو 40 ہجری دا رمضان دا چند چڑھے تے علی آسمان دو دیکھ کے آکھیا اللہ میں دھیاں رواون واسطے تا نہیں سکتا اگو جی میں تیری رضا ماتمی عزت پہلے ٹھیک چلتا پی میرا بھی عزدار و ماتمی ہو بس جیڑے پہلے رمضان دی پہلے ہوئی پتران تے دھیاں کے سڈنے دیکھ کے دن حسن پانچ روزے میں تیرے کو رکھ میں سارے لفظ چھوڑ لیتن شام ہو گئی شامل ہوئے جھولی پھیلاؤ میں وینڈ سنانا ٹھیک ہے بابا حسین پانچ روزے میں علی تیرے کو رکھ کتنے ڈا ہو گئے پر پہ فرمیندن آلیا پانچ روزے میں علی تیرے کو رکھ
جدا 15 روزے ہو گئے نا علی 15 روزے تے آ تے چپ کر گئے یا کان والے پاس آواز آئی بابا میں تیری غریب دھی جو ہاں مرحبا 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 جنہاں نوں سمجھ ہی انہاں دی ہائے نکل گئی سے زیادہ بسم اللہ بابا میں تیری علی موڑ کے لٹھے تے سین ام کلثوم علی اونچا وہن کر کے پیا دے کلثوم بیٹا باقی جتنے رہ گئے میں علی ہائے ہائے 18 دی افطاری تے 19 دی سحری اے علی بادشاہ بے اولاد دی تے کول کیتے سین ام کلثوم روایت کریں دی افطاری تو بعد پوری رات سحری تک میرا بابا ستا نہیں ہائے ہائے کہیں ویلے مسلے تے ونیا کہیں ویلے دیواراں تو دیکھیا کہیں ویلے آسمان تو دیکھیا تے دیکھیا کہ اللہ میں تیری رضا تے راضی ہاں ماتمی عزادار ہوئی تھا پہلا وین سناواں جڑے ویلے نماز شب تو علی فارغ ہوئے نا تے پتراں تے دھیاں دا آخری سلام کیتے عزادار و ماتمی او جو سحری کر کے علی ارادہ کیتے جو میں مسجد وچ ونیا میں سارے لو چھڑنا ایتھے پہلا وین سناواں علی ارادہ کیتے پتراں تے دھیاں دا سلام کر کے صف پتراں دی نال ٹٹی علی سمجھ دین حسن میں امام دا حکم ہے امام دا حکم کو خالی نہیں ہوندا عزادار و ماتمی علی فرمین ان آج دی نماز تو سنگھر پڑھنی آج میرے نال کوئی نہیں آنا عزادار و ماتمی علی سارے اندر سلام کر کے ویڑے جائیں چند بدخان علی دیا ان گھر رہے تھا یہ جملے کیفیت اتنی ہے عزادار و قدیمی عزادار بیٹھے ہو بزرگاں دے جملے روحانیت ایسی جملے دی دل کریں دے پڑھن تو جدہ بدخان دے قریب علی بادشاہ گزرن نا انہاں اپنی چنجا علی دی آواز پا کے دے کے اچا وین کیتے پر زمین تے مار کے دے مولا اج مسجد نہ جا مولا زینب یتیم ہوئے سی اج دھیاں دے رلے نماز مرحبا مرحبا اے بلند کرو اسی بین سناواں علی فرمایا رب خیر کرے سی عزادار و ماتمی و بس علی بادشاہ مسجد وچ آئے اتنی پہلا وین سنو پہلے وین تے اتنی ہائے کرے جڑی پردے چ بابے دی مکان ڈھلن آئیے تھوڑے حق دعا کرے عزادار و ماتمی و علی بادشاہ مسجد چائیں اے حرامی عبد الرحمن ابن ملجم خدا دی لعنت ہوئے اس ملعون تے اے اوپٹھا ستا پیا علی پیر دی ٹھوکر مار کے آ دے نو ابن ملجم جاگ نماز تو اپنا کم کر جڑا لفظ سن کے ہائے کریں دے وہ میرے علی پاس تو اپنا کم کر علی تیتی تے وضو کیتے علی گول دستے اذان تے علی آکھے بسم اللہ الرحمن اذان دا پہلا کلمہ علی آکھے اللہ زمین ہلیے دیواراں ہلیے کوفہ دی ماواں چھوٹے چھوٹے بچیاں نوں جگا کے آدین جاگو قیامت آن والی ہے علی اگے اذان دیندا اج روندا ہے اذان مرحبا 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 بھلا ہوئے ہے کرن والے آواز آندی ہے علی اگے اذان دیندا اج لگ دل خیر کوئی نہیں بسم اللہ کرامات میں عزادارو اللہ گواہ علی تیسری دفعہ کیا ہے اللہ I'm not
بھلو ہے کرنا لے بسم اللہ میں بسم اللہ کرم سی ازادا ہزار ویریا کاشالہ تو سنظر برداشت کر گنو امت میں ازادا رو بھیا رو دیا رہیا آزان سن دیا رہیا دیا کھڑیا رہیا بی بی دی یتیمی دواز دی ایک دفعہ میرے دیکھ میں اشارہ کرا تو آدھے مزا جندا مات میں ازادا رو جیتے آزان مل دی رہیے آلیا کھڑی رہیے جدا علی آزان مکہیے دھیا مٹی مٹی حقل مار کے آدین بابا وقت قدا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بھلا ہے کرنا لے بسم اللہ کرا بسم اللہ کرا سال بعد شہادت سن دیو ہے کر چھڑے مات میں ادھالو علی اذان ختم کی دیے بزرگ معافی دیوائے دو رکعت نماز علی شروع کی دیے علی آتے اللہ اکبر امت میں ادھالو علی نماز شروع کی دیے حرام صف ٹوٹے میرے دکھائے جنا ہے کرنی ہے علی سجدے جگیے ای آلیا دی جتی میدہ سمان کڑے سید میں نمازی دیا ہے علی سر چاہن دا ارادہ کی تہی کا ہاتھ نال نہیں دعا ہاتھ نال علی نظرہ بماری ہے تاریخ دے جملین علی دا ساری میں تھی گئے جنے گاری دے سامنے قرآن کرنے کا میرے دیکھیں
ذکر پاک دا صدقہ حاضرین دے جو نیک مقاصد ہیں پورے